میں بھی سیالوی، میرے ابا جان بھی سیالوی، میرے دادا جان بھی سیالوی، اتھوں بھی اتے چلے جاؤ تے وہ بھی سیالوی۔ حضرت جی وقار جدی پشتی سیالوی تے ہر سیالوی اپنی عقیدتاں دا اظہار کرے، اپنی محبتاں دا اظہار کرے تے مل کے باواز بلند پڑھ لو۔ زندگی مل گئی روشنی مل گئی، یوں سمجھ لیجے ہر ایک خوشی مل گئی، ہم پہ حاجہ کمر تیرا احسان ہے، ہم کو در پہ تیرے نوکری مل گئی۔